محمد انفیا جلدی دے نال ٹرن سجاد دے قریب لگے آئیں جڑی اکھ جتائیں علی دی دھی دے غم وچ رو نہیں سنگی دعوت پیا دیندا حقل مار کیا دین سجاد دے دسا میری بہن زینب کتھائی آدھا چاچا جان او جڑیاں زیادہ بیبیاں بیٹھیاں جاؤ سنجاڑو تاڑی بہن زینب کیڑی ہے جناب محمد انفیا جلدی دے نال ٹرن بیبیاں چ لگے آئیں حقل مار کیا دن اے دسا اے نا بیبیاں چو میری بہن زینب کیڑی ہے او جوانوں میں ممبر دی عظمت دی قسم ہے تو بیبیاں دا سہارا لائے کہ علی دی دھی اٹھی ہے او جوانوں دستور زمانے دا جڑے والے شریف برا بھیڑا کو ملین برا بھیڑا دے سار تے ہاتھ رکھ دین آج مدت دے بعد بھیڑ کو ڈٹھائے بھیڑاؤ نے ایویں ہاتھ ودایا جو بھیڑ دے سار تے پیار دا ہاتھ رکھا علی دی دھی کام دے ہتھاں دے نال بھیڑاؤ دا ہاتھ نہ پائے تے رو گیا دیئے میں جان دیا جڑا بھیڑ ملے تے ہاتھ سار تے رکھ دین بھائی